کہ مختصر وقت دے اندر تانوں حضور دی سیرت وچوں حیا اور حضور دی سیرت وچوں ایمان دساں تو دنیا تے بندہ جنہ میں جہان دا گزریا ہوئے جنہ گنہگار تے انج کہہ لو پنجابی چول ہوئے او دا دل کردہ میری بیٹی میری بہن میری بیوی میری ماں عزت آلیاں ہونیاں چاہیے غیرت مند بندہ پمیں جنہ مرضی بغیرت ہے مگر کسے بندے دا دل نہیں کرتا کہ میرے گھر والے بھی بغیرت بے شرم تے بے حیا ہون کسے بندے دا دل نہیں کرتا بندہ پمیں جتنا مرضی بے شرم تے بغیرت جہان دے مگر آج ساڑھے معاشرے دے اندر 14 فروری دا دینے تے اس دن نو ویلنٹائن ڈے دے حوالے دے نال منسلک کیتا یورپی لوکاں نے اس جناب دن نو ساڑھے فیصل آباد دے اندر سائیوال لاہور دے اندر مختلف جڑے بڑے شہر نے انہاں دے اندر نوجوان کوارے لڑکے اور لڑکیاں نو منا دے نے دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے میں ادھا پس منظر نہ درمیان چھ بیان کرانگا آخر تے جا کے انشاءاللہ کی یہ کتھو چلے آئے اے یورپی نظام ساڑھے چکیویں آیا میرے رب نے فرمایا اگر ایمان دے باوجود چاندے نے ساڑھے چ اریانی پھیلے ساڑھے چ بے حیائی پھیلے ساسی بے حیا بن کے رہیے اللہ جاندہ جی میں دل کرے ہوئے کریے کہ سانو کوئی روکن والا نہ ہوئے سانو کوئی ٹوکن والا نہ ہوئے میرے رب نے فرمایا ایسے بندیاں دا ایمان میرے دربار قبول نہیں گا ایسے بندیاں دے ایمان انہاں دا ایمان فائدہ نہیں دویں گا جیڑی قوم جس قوم دی پیروی کرے گی جیڑی قوم دی نقل مارے گی جیڑی قوم دے آنکھیں لگیں گی اللہ دے دربار دے اندر اسے قوم نالی کھڑا کیتا جائے گا اسے قوم نالی حشر کیتا جائے گا نوجوانوں سنو تیان نل اللہ جاندہ ہے اگر ویلنٹائن ڈے والیاں نہ محبت کرو گے اگر انہاں نہ پیار کرو گے اگر دنیا دے تے یورپی مذہبی تہذیب نہ محبت کرو گے علامہ محمد اقبال نے آکھیا ہے لوگو مغربی تہذیب تے پیچھے چلن والے ہو سورج مشرق والوں اللہ جاندہ نکلدا ہے تے مغرب وال طلوع ہو جاندا ہے جناب سورج نے دسیا جیڑا مغرب جاندا ہے او طلوع ہو جاندا ہے او ڈوب جاندا ہے اگر تسی اپنی قوم نو زندہ بنانا چاہندے ہو علامہ اقبال نے دسیا ہے جیڑا مغرب وال جاندا ہے او دا کام میں ڈوب جانا ہو تسی کلمہ نبی دا پڑھیا ہے تے مغربی تہذیب نو اپنان دے ہو یورپی تہذیب نو اپنان دے ہو ہونا ورگے کپڑے پان دے ہو ہونا ورگے دنیا دے بالان دے سٹائل بنان دے ہو میرے نبی فرمان دے نے من تشبہ بی قوم فہو منہم جیڑا جی دی مشابت کریں گا جیڑی قوم جی دی مشابت کرے گی قیامت والے دن اونا نال کھڑا کیتا جائے گا منو علامہ محمد اقبال یاد ہے ہم کون ہیں کیا ہے خدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی بھی ادا یاد نہیں ہمیں یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حفا کو نچاتے ہیں سر محفل کتنے سنگ دل ہیں کہ رسم حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں ہمیں سب کچھ تو یاد ہے مگر خدا یاد نہیں میرا رب کہندہ ہے اے غیر مسلم لوگ یہودی تے عیسائی یہودی تے عیسائی اے جناب یہودو نصارہ تواڈے تے کدی بھی راضی نہیں ہو سکن گے تسی جنی مرضی انہاں دی پیروی کر لو اے کدی بھی راضی نہیں ہون گے حتی تتبعہم حتی کہ تسی انہاں دی پیروی کرو مذہب اسلام نو چھڈ کے اللہ دے دیتے قرآن نو چھڈ کے انہاں یہودیاں تے عیسائیاں دی پیروی کرو تاکہ تسی مذہب اسلام تو خارج ہو جاؤ یہودی بن جاؤ عیسائی بن جاؤ پھر تواڈے تے راضی ہون گے اللہ ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں پل گئی ہے اللہ ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں پل گئی ہے وچ فیصلہ آباد دے لوکاں ویکھی ہے ویلنٹائن ڈے پیچھے امت رول گئی ہے ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں پل گئی ہے وچ کشمیر دے لوکاں
ویکھیے مسلم بیٹی دی عزت رول گئی ہے اللہ جاندا ہے کشمیر دے اندر جا کے ویکھ تو تے اپنیاں معاشرے دیاں بیٹیاں نال مخلص نہیں گاؤ اپنے معاشرے دیاں بہناں نال مخلص نہیں گاؤ اے جتنی بھی دنیا دے اندر لوگ نے میرے نبی دے امتی انہاں دے روحانی باپ میرے نبی پاک لگ دے نے روحانی باپ جتنیاں بیٹیاں مسلمان کلمہ گو انہاں دے روحانی باپ نے میرے پیغمبر قیامت والے دن اگر میرے نبی نے کہہ دیتا میری روحانی بیٹیاں دی غیرت دا جنازہ کٹ کے آیا ہے اللہ جاندا تیرے پلے کی روے گا ہاتھ بن کے اپیل کرانگا میرے ویرو نوجوانوں جاؤ دیکھو جا کے اپنے معاشرے دے نوجوان نسل نو اپنے دوستانو جا کے پیغام دو اے بے حیائی ہے اے بے غیرتی ہے میرے اللہ نے دی اجازت نہیں دیتی ایتھے ساڑھے نوجوان مغربی تہذیب طرح دے کپڑے اوداں دے جناب اپنے بالاں میرے نبی نے فرمایا قضا کرن تو میرے نبی نے منع فرمایا ہے قضا سر دے بعض حصے نو ناب بالا نو کٹ لینا بعض بالا نو چھڑ دینا انہوں قضا کہندے نے تو کنے نوجوان نے جڑے ایتھوں وال کٹا لیندے نے اتوں چھڑ دیندے نے ایتھوں انجندہ جو بلی نے نوندرہ ماریاں ہیں اے سٹائل بناندے نے میرے نبی پاک نے فرمایا جنہ دی مشابت کرو گے قیامت والے دن انہاں نالی تے انگلش دے لفظ بول دینے انگلش غالے جڑے نا پنجابی دے وچ انگلش دے لفظ استعمال کر کے بول دینے تے جے کسی نے کہہ دیئے کیوں بولتا ہے ساڑھی قومی زبان اردو ہے مادری زبان ماں بولی کی ہے پنجابی کی ہے ساڑھی ماں بولی پنجابی تے تو انگلش کیوں بولتا ہے کہندہ جی بندہ پڑھیا لکھیا لگ دا ہے حافظ جی تو انہوں کی پتہ دنیا چانتے پہنچ کی ہے تسی ایتھے ہی تورے پھر دے ہو مسیحتاں چی اللہ جاندا ہے اگر تنوں انگریزی نہ نہیں پیار ہے تو تو کسی انگریز کاری جام پہنا اگر اللہ جاندا ہے جڑے ویلنٹائن ڈے نوجوان مناندے نے دا پس منظر تینوں تھوڑا جا دسن لگائیں ایک کون ہے عیسائی پادری ہے ایدہ نام ہے ویلنٹائن عیسائی پادری ہے تے کلاڈیس ثانی ایک بہت مشہور یورپ دا جناب حکومت والا یورپ دا حکمران سی بادشاہ سی ایدے زیر نگرانی رہندہ سی ایدہ بڑا قریبی سی پادری ویلنٹائن ایدہ نا سی تے جناب انہیں بغاوت کی تھی اپنے بادشاہ کلاڈے سانی دی انہیں جناب انہوں جیل چ پہ دیتا ایتھے جیل دے اندر پہ دیتا اے جیل چ رہن لگ پیا جیل دے اندر جیلر دی لڑکی جناب آن دی سیر کرنا واسطے انہیں جناب اپنے نجائز تعلقات استوارے دینال کیتے آخر جناب انہوں تحفے تحائف دینے ویلنٹائن ڈے تینوں دسن لگائیں کتوں شروع آیا ہے انہیں جناب تحفے تحائف دینے شروع کر دیتے اے بادشاہ نو پتہ لگیا کہ جیلر دی لڑکی دینال یہ نجائز تعلقات نے انہیں 14 فروری 720 ہجری نو پھانسی دا حکم انہوں ویلنٹائن نو سنا دیتا اے عیسائی سی پادری سی سائیاں دا اللہ جان دا ہے تو یورپ تو شروع ہوئی بیماری میں دسن لگا توجہ کرے آج جڑے ویلے 14 فروری 720 عیسوی نو انہوں پھانسی لا دین لگے انہیں پھانسی تو پہلا ایک رسالہ لکھیا اللہ جاندہ رسالہ لکھیا اپنے رسالے تے اپنی محبت تے اپنے سنجائز تعلق دا اظہار کرتا ہے یہ رسالہ یورپ دے اندر مشہور ہو گیا اتنا لڑکے لڑکیاں یورپ تے غیر مسلم تے سائی انہاں دے نزدیک تے جناب غیر محرم دا غیر محرم واسطے میل ملاو کوئی گناہ نہیں گاؤ مگر عزیز نبی دا کلمہ پڑھے آئے اسی تے مصطفیٰ دا کلمہ پڑھے آئے اسی تے اس پیغمبر نو منن والے آؤ جڑے جناب اس قرآن نو منن والے آؤ جڑا قرآن کہندا ہے اپنی بازار چ نظراں چکا کے جانے آئے او تو شروع ہو گیا چلدا چلدا یورپ دے اندر برے صغیر پاک و ہند دے اندر آ گئی ہن تے قصبیاں دے اندر پنڈاں دے اندر شہراں دے اندر بیماری آ گئی ہاتھ بن کے اپیل کراں گا میرے نبی پاک دا کلمہ پڑھنے والے ہو مینوں قسم محمد دی ذات اللہ جاندا مینوں قسم رب محمد اے جناب دین اسلام تے اے ملک پاکستان جنوں بڑیاں قربانیاں نہ ملے آئے جنوں کی بتاؤ ایتھے جناب پاکستان دیاں بنیاداں اندر کیدا کیدا خون اللہ جاندا لگیا ہے پاکستان دیاں بنیاداں دے اندر کنا لوکاں دا خون شامل ہے اللہ جاندا ہے قلم ہوئے سر کلمہ ٹٹیاں سینیاں دے وچ بلماں ٹٹیاں عزت دیئے سے تینی نالوں عذرا بانو سلماں ٹٹیاں پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا